نبی پاک نے عمر دے سینے تے ہاتھ رکھیا، آقا فرما دینے اللہم اخرج ما فی صدر عمر من غلنگ، اللہ عمر دے دل وچوں حسد کڈ دے، عمر دے دل وچوں بغض کڈ دے، عمر دے دل وچوں نفرت کڈ دے، وابدع لہ ایمانا، تے اللہ حسد بغض کڈ کے دے دل اندر ایمان پا دے۔ صحابہ ایک دوجے نو مبارکہ دے رہے ہیں، اور تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ عمر دا مشورہ نہیں منیا، اگلا دن ہویا حضرت عمر آئے نے تے ویکھیا نبی پاک بھی رو رہے ہیں، حضرت ابو بکر بھی رو رہے ہیں۔ حضرت عمر فرما دے نے سونیا رون دی وجہ کی ہے؟ فرمایا عمر کل جڑا تیرا مشورہ نہیں منیا، اللہ نو پسند نہیں آیا، رب نے قرآن دی اندر ڈانٹ پلا دیتی ہے تے آکھیا ما کان لنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا، اللہ اللہ، تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ واللہ عزیز حکیم۔ علی بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، حسن و حسین بھی جنتی میں، پر رب نے محل علی دا نہیں بخایا، محل بخایا تے عمر دا بخایا۔ اللہ کیوں بخایا جے؟ کیوں بخایا؟ فرمایا کل نو کئی آن گے کالے منہ والے تے کہن گے عمر جنتی ہے ہی نہیں، سونیا محل ویکھ جاؤ تے گواہیاں دے دیو۔ فرما دے نے عمر اے تے عورتاں تینوں ویکھ کے چپ کر گئیاں نے، اے میرے عمر جیڑی گلیوں تو لنگ جائے شیطان بھی راہ چھڈ دیندا ہے۔ حضرت علی نے ولی بن کے اپنی بیٹی دا نکاح، حضرت حسن نے، حضرت حسین نے ویر بن کے اپنی بہن ام کلثوم دا نکاح جس ہستی دے نال کیتا او دا نام عمر ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سامعین محترم، دنیا دے اندر بہت کم ایسے لوگ پیدا ہوئے نے کہ جنہاں نو اللہ نے سلطنت، طاقت، روب، دبدبا عطا کیتا، اے باوجود بھی وہ اللہ تو ڈردے رہے، اللہ دے سامنے آہوزاری گریہ زاری کردے رہے، اور عدل و انصاف دے اعلیٰ درجے تے فائز بھی رہے۔ بہت کم ایسا ہوتا ہے، وگرنہ اسی تسی دیکھنے
کہ حکومت دے طاقت دے نشے اندر لوگ عوام تے ظلم کرتے نے، زیادتی کرتے ہیں، لیکن اللہ نے انہوں نے سلطنت بھی عطا کیتی، طاقت روب دبدبا دے مالک بھی بنایا، دے باوجود بھی وہ اللہ دے ہاں عاجزی انکساری کرن والے نظر آتے نے۔ اور انہاں دے وچوں جنہاں نو اللہ نے حکومت، طاقت، قوت عطا کیتی اور عاجزی انکساری دا بہت بڑا ایک درجہ عطا کیتا، انہاں دے وچوں ایک نے سیدنا جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، نام عمر ہے، کنیت ابو حفص سے، لقب فاروق ہے، والد دا نام خطاب ہے، والدہ دا نام حنتم ہے، 8ویں پشتوں انہ دا سلسلہ نسب آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ملدا ہے۔ 40 سال قبل ہجرت تو نبی علیہ السلام نے جو ہجرت کیتی ہے او دے تو 40 سال قبل مکہ مکرمہ دے اندر پیدا ہوئے نے، اور 27 سال دی عمر اندر اسلام قبول کیتا ہے، اور انہاں دے مسلمان ہون تو پہلے تقریباً 39 لوگ مسلمان ہو چکے سن۔ 40ویں نمبر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا ہے، اور ائمہ محدثین نے انہاں دی جو روایات، انہاں دی مرویات جمع کیتیاں نے، انہاں دی تعداد 539 ہے، یعنی 539 احادیث دے راوی نے، جنہاں دے وچوں صحیح بخاری اور صحیح مسلم دے اندر 15 روایات نے، اور باقی دیگر احادیث دی کتب اندر نے۔ ایک کون نے سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ 1.5 لاکھ صحابہ نبی علیہ السلام دے کم و بیش سارے چل کے آئے نے، مرید بن کے آئے نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آقا دے مرید بھی بن کے آئے نے، اور پیغمبر دے دل دی مراد بھی بن کے آئے، اور اسی واسطے اللہ نے انہاں لوگاں دا تذکرہ اپنے قرآن دی زینت بنایا۔ ذرا غور کریا جے، میں اسی حوالے دے نال انشاءاللہ چند گزارشات اور معروضات تسا احباب تے پیش خدمت کر کے اجازت چاہاں گا۔ دعا فرماؤ اللہ ساڈا ساریاں دا صحابہ کرام دے نال سچا پیار پا دے، اللہ صحابہ دی محبت تے زندہ رکھے، اے دے تے سانو موت نصیب کر دے، اور بروز قیامت اللہ سانو تمام صحابہ دا ساتھ عطا فرما دے۔ اللہ نے انہاں دا تذکرہ اپنے قرآن دی زینت بنایا۔ سنیا جے قرآن دے الفاظ، آواز آندی ہے، اللہ فرما دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ فرما دے نے محمد الرسول اللہ
پاک دی آواز ہے ذرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ فرما دینے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول لین والذین معہ تے جڑے نبی پاک دے ساتھی نے صحابہ نے انہاں دی خوبی کی ہے اشداء علی الکفار او کافراں واسطے بڑے سخت نے رحماء بینہم تے آپس اندر بڑے نرم نے کافراں واسطے بڑے گرم آپس اندر بڑے نرم نے۔ اللہ فرما دینے تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرما دینے انہاں نو کدی سجدے کر دے ویکھو گے کدی رکوع اندر ویکھو گے اللہ دا فضل تلاش کر دینے اللہ دی خوشنودی تلاش کر دینے۔ سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دیاں پیشانیاں تے سجدیاں دے نشان بن گئے۔ اللہ فرما دینے ذالکا مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل۔ انہاں دا تذکرہ میں صرف قرآن دے صفحات دی زینت نہیں بنایا بلکہ انہاں دا ذکر میں تورات اندر بھی کیتا ہے تے انجیل اندر بھی کر دیتا ہے۔ انہاں دے تذکرے انہاں صحابہ دے آن تو پہلے ہی ہو رہے ہیں۔ تورات دی اندر بھی لکھیا سی انجیل دی اندر بھی لکھیا سی کہ نبی پاک دے دو یار ہون گے ایک دا نام ابو بکر ہوئے گا دوسرے دا نام عمر ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہما۔ اے نبی دے یاران دا تذکرہ اللہ قرآن دی اندر کر رہے ہیں۔ ایک اور مقام سن لو ذرا اللہ فرما دیں گے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ۔ وہ سبحان اللہ اٹھ جا بھائی جاگ جا ہن وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ نے انہاں دے دلاں اندر ایمان نو مزین کر دیتا اور نبی علیہ السلام نے اپنا بنا لیا حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ اج نبی علیہ السلام نے تہجد دا وقت ہے ترمذی دی روایت ہے آقا نے ہاتھ اٹھائے تے کہہ رہے ہیں اللہم اعز الاسلام بعمر بن ہشام او بعمر بن الخطاب۔ اللہ اسلام نو ضرورت ہے دو بندیاں چوں ایک دی یا خطاب دا بیٹا عمر دے دیں یا ابو جال دے دے یعنی عمر بن ہشام دے دے۔ اللہ نے حضرت عمر نو نبی پاک دی مراد بنا کے بھیج دیتا ہے اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ مختلف روایتاں نے ایک روایت دے اندر آوندا ہے حضرت عمر غلاف کعبہ دے پیچھے چھپے نے
میرے آقا مسجد آقا کعبۃ اللہ دی اندر نماز پڑھ رہے نے تے قرآن دی تلاوت کر دینے. حضرت عمر جی وچ ہی سوچی جاندا ہے اے بندہ بڑا وڈا کو شاعر ہے جڑا شعر پڑھی جاندا ہے گل ٹوٹن ہی نہیں دیندا تے ملائی جاندا ہے. آقا انی دیر نو قرآن دی آیت پڑھ دینے وما ہوا بقول شاعر وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون. اوے کسے شاعر دا کلام بولو شاعر دا کلام نہیں. حضرت عمر جی وچ سوچدا لو میں دل وچ سوچیا اینو دل دا بھی پتہ لگ گیا اے کو بڑا وڈا کاہن ہے جڑا دل دیاں بجھی جاندا تے گلاں کری جاندا اے کوئی کاہن دا کلام معلوم ہوندا. آقا اگلی آیت پڑھ دین ولا بقول کاہن قلیلا ما تذکرون. اے کسے شاعر دا بھی نہیں تے کاہن دا کلام بھی اے کسے کاہن دا کلام بھی نہیں. عمر آندا نہ شاعر دا تے نہ کاہن دا پھر ہے کی ہے. آقا اگلی آیت پڑھ دین تنزیل من رب العالمین. تے عرشاں والے رب دا کلام ایک روایت. دوسری سن لو حضرت عمر نے دوسری روایت دے مطابق اپنی بہن دے کولو قرآن دی سورۃ طٰہٰ دیاں آیتاں سنیاں نے. طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى. اپنی بہن کولوں قرآن سنیا. تیسری روایت صحیح البخاری دی حضرت عمر ایک بت دے کول لیٹے ہوئے نے او دے وچوں آواز آوندی ہے یا جلیج او جان دیا دشمنا امر نجیہن جے تو چاہنا کہ تو نجات پا جائے تے پھر تینوں انتظار کرنا پے گا. کیڑی گل دا رجل فصیحن ایک فصاحت و بلاغت دا مالک نبی آئے گا جدا تینوں انتظار کرنا پے گا. او نبی آ کے کرے گا کی کہے گا کی یقول لا الہ الا اللہ. او نبی آ کے دے اللہ دی توحید دی طرف بلائے گا. حضرت عمر نے قرآن بھی سنیا اس جادو اس جناب بت دے کولو آواز بھی سنی تے نبی پاک دی خدمت دے اندر آ گئے کیونکہ دعا آقا نے کر دیتی سی نا اے مراد بن کے آ رہا. آقا دے کول آ گئے نبی پاک نے عمر دے سینے تے ہاتھ رکھیا. آقا فرما دینے اللہم مخرج ما فی صدر عمر من غل. اللہ عمر دے دل وچوں حسد کڈ دے عمر دے دل وچوں بغض کڈ دے عمر دے دل وچوں نفرت کڈ دے. وابدع لہ ایمانا تے اللہ حسد بغض کڈ کے دے دل اندر ایمان پا دے. دعا مینا دلال کر رہے. حضرت عمر آ گئے تے نبی پاک دے آ کے ہاتھ بیعت کر لیے تے مسلمان ہو گئے تے صحابہ بیان کر دیں جدو حضرت عمر مسلمان ہوئے تے اسی ایک دوجے نو مبارکہ دے لگ پیا اور توانو مبارک ہوئے. ایک بہادر بندہ ایک جری بندہ مسلمان ہو گیا تے ہن ساڈے وال کو میلی نظر کر کے نہیں ویکھے گا. صحابہ ایک دوجے نو مبارکہ دے رہے اور تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا.
تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا آقا دینے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے عمر کی آندہ اور سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تی آقا کی کہندے ایک اور انداز نہ اور میری تجویز پہنچی رب دی جناب نو رب نے پسند کیتا ابن خطاب نو تے رب دی پسند مینو گلے نال لان دے آن دے بھائی آن دے ساڈے کول آن دے حضرت عمر مسلمان ہو گئے تے عمر آ کے کی آندا حاضری قبول کرو اپنے غلام دی منگدا معافی ہاں میں گزرے ایام دی تے اج مینوں کافراں تو بدلے چکان دے آن دے بھائی آن دے ساڈے کول آن دے او کرنا ہے بول بالا حق دی آواز دا لطف اٹھائیے اج کعبے چ نماز دا تے گج کے بلال نو اذان وی سنان دے کہو سبحان اللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسلمان ہو گئے میرے نبی وضو کر رہے ہیں فرمایا کی پہ کر دیو حضرت آقا فرما دینے عمر نماز پڑھ لگ گیا جی ایتھے کیوں کعبے چے کیوں نہیں حضرت آقا فرما دینے عمر تیرے یار بیلی پڑھن نہیں دین دے عمر آن دینے سونیا جے میرے اسلام لے آن دے بعد بھی گھر چے نماز پڑھنی ہے چھپ کے عبادت کرنی ہے تے پھر میرے مسلمان ہون دا فائدہ ہی کوئی نہیں پھر کی فائدہ آج کعبے سے پڑھیں گے اللہ لانیاں پڑھیں گے اور پڑھیں گے جاگے کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن بولو تو انہوں بھی مبارک ہے نا تمہیں یارو مبارک ہو بھائی فیضان تو انہوں بھی مبارک ہو عمر ابن خطاب آیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسلمان ہو گئے میرے نبی نے کعبۃ اللہ دی اندر نماز ادا کیتی ہے اور آقا نے عمر دے بارے فرمایا سی آقا فرما دیں گے ارحم امتی بھی امتی ابو بکر و اشدہم فی امر اللہ عمر آقا فرما دیں دین دے اندر میری امت دے اندر سب تو نرم دل بندہ ابو بکر ہے تے دین دے معاملے اندر سب تو زیادہ سخت میرا عمر ہے دین تے کوئی سمجھوتا نہیں کوئی کمپرومائز نہیں اے نہیں ویکھنا برادری بھی رکھنی ہے گھر والے بھی رکھنے نے تے شریکہ بھی رکھنا ہے تے یار بیلی بھی رکھنے نے تے دین دی دعوت بھی رکھنی ہے اور پھر دین دی دعوت نہیں دیتی جانتی کوئی ناراض ہو جائے خفا ہو جائے عمر دی سنت وے دین دی گل ہو جائے تے کوئی سمجھوتا ایتھے جی منڈا منڈا رکھو سارے نو راضی کر کے رکھو اے جے نہیں
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دین دی اندر اور واقعی سخت سن، واقعی دین دی اندر سخت سن۔ روایات دے اندر لکھے ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو صحابہ نے مکیوں ہجرت کی تھی، میرے دیکھو ذرا، ہجرت کی تھی جدو مدینے وال صحابہ نے تے ابو جہل تے کافراں بے ایماناں نے صحابہ دا رستہ روکیا، انہاں نو ماریا کٹیا، پریشان کیتا تے زخمی کیتا۔ سیرت دیاں کتاباں چ لکھے آئے حضرت عمر مسلمان ہوئے تے جدو ہجرت دا ارادہ کیتا تے جا کے ابو جہل دا کنڈا کھڑکایا، ابو جہل دا کنڈا او باہر آیا، ہاں جی خیر ہے، فرمایا ابو جہلا میں سنیا تو مسلمانہ دا رستہ روکنا، انہاں نو ہجرت کرن تو روکنا، کل سویرے اینے وجے میں ہجرت کرنی آ تے فلاں مقام تو میں لنگنا ہی، جے اپنی ماں دا دودھ پیتا ہی، جے اپنے پیو دا حلال دے تے عمر دا رستہ روک کے بخائی۔ جرت ایسی آخیا روک کے بخائی، اینو وعدے نے جرت۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہو گئے اور پھر ایسے مسلمان ہوئے اللہ نے ایسا درجہ عطا کیتا۔ بخاری دی روایت ہے آقا فرماتے ہیں پہلیاں امتاں دی اندر کچھ بندے محدث ہوندے سن، یعنی اللہ انہاں دی زبان تے حق نو جاری کردا سی یا انہاں دی زبان تے فرشتے بولتے سن۔ میری امت دی اندر کوئی ایسا بندہ تے میرا عمر ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ، اور مسند احمد کی روایت ہے حضرت عمر خود فرماتے ہیں وافقنی ربی فی ثلاث، اللہ نے 3 موقعات میری موافقت کی ہے، یعنی عمر نے رائے دیتی ہے، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ حضرت عمر کئی موقع نے 22-23 مقامات نے قرآن دی اندر جڑی عمر دی رائے دے نال نازل ہوئے نے۔ ایک مقام سنے آجے حضرت عمر تے نبی پاک دے نال نے کعبۃ اللہ دا طواف کر رہے نے، ادھر ویکھو مقام ابراہیم تے پہنچ گئے نے۔ سونیا آ کیڑی جگہ؟ فرمایا مقام ابراہیم نے، جتھے ابراہیم نبی نے جس پتھر تے کھلو کے بیت اللہ دیاں بنیاداں نو اونچیا کیتا سی۔ حضرت عمر آندے نے سونیا میرا دل کردا ایتھے 2 رکعتاں نفل پڑھے جان۔ آقا فرماتے نے عمر رب والو حکم تے آیا کوئی نہیں تے میں کیویں نو دین بنا سکنا وا؟ میرے آقا خاموش نے، اللہ نے جبریل نو بھیج دیتا قرآن دے کے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ فرماتے نے سونیا جیڑی رائے عمر دیے اوہی رائے میری ہے، اج دے بعد ایتھے 2 رکعتاں نفل پڑھے جان گے۔ ادو تو پڑھے جا رہے نے، اج بھی بولو بولو اج بھی پڑھے جا رہے ہیں تے قیامت تک پڑھے جاندے بولو رہن گے تے میرے عمر نو ثواب ملدا رہے گا رضی اللہ تعالی عنہ۔ این حضرت عمر جنگ بدر دا موقع آیا تے قیدیاں دے بارے نبی پاک نے مشورہ کیتا انہاں نو کی کرنا چاہیے۔ حضرت ابو بکر فرما دے سونیا مال فدیہ لے لو کیونکہ دین اسلام نو مال دی ضرورت ہے، اسی بڑے کمزور ہاں، صحابہ کمزور نے، مال فدیہ لے کے رہا کر دیو۔ آقا علیہ السلام نے حضرت عمر نو بلایا، عمر تیری کی رائے ہے؟ حضرت عمر آندے نے سونیا 70 انہاں تے اساں پہلے ہی مار دیتے نے تے سونیا میرے یار میلے حوالے کرو، ابو بکر دے ابو بکر نو دیو، او عثمان دے عثمان نو دیو، علی دے علی نو دیو، انہاں دیاں تولا لا
کے سٹ دیو، انہاں 17 نو قتل کر دیو تاکہ اسلام دا چرچا ہو جائے۔ او خبردار ادھر میریا کر کے نہ ویکھیا جے، انہاں نے تواڈے 70 پہلے مار دیتے ہیں تے 70 بعد اندر بھی مار دیتے ہیں۔ میرے نبی چونکہ نرم طبیعت سی، آقا نے ابو بکر دا مشورہ پسند کر لیا، مال فدیہ لے لیا، میرے نبی نے رہا کر دیتا۔ ادھروں میرے آقا مال فدیہ لے کے رہا کر دیں گے، عمر دا مشورہ نہیں منیا۔ اگلا دن ہویا، حضرت عمر آئیں گے تے ویکھیا نبی پاک بھی رو رہے ہیں، حضرت ابو بکر بھی رو رہے ہیں۔ حضرت عمر فرما دینے سونیا رون دی وجہ کی ہے؟ فرمایا عمر کل جڑا تیرا مشورہ نہیں منیا اللہ نو پسند نہیں آیا، رب نے قرآن دی اندر ڈانٹ پلا دیتی ہے تے آکھیا ما کان لنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا، اللہ اللہ، تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ واللہ عزیز حکیم لولا کتاب من اللہ سبق لمسکم فیما اخذتم عذاب عظیم۔ سارے گبوزر وہ ایک باری مل کے کبوزر اللہ فرما دینے سونیا کسے نبی واسطے جائز نہیں مال فدیہ لے کے کافرانو چھڑدا پھر ہے۔ اے میریا سونیا جے پہلا تسی عمر دا مشورہ نہیں منیا، اے تے میں او جڑی لوہے محفوظ ہے او دی اندر اے فیصلہ ہو چکیا سی کہ انجی ہونا، اگر او دے وچ فیصلہ نہ ہوندا تے عمر دا مشورہ نہ من گئے، جے تسی کافرانو رہا کر دیندے تے ساریاں تے عذاب آ جاندا۔ عمر دی رائے جڑی ہے اوہی اللہ دی رائے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر اور کئی مقامات ایسے نے میرے کو وقت نہیں، حضرت عمر نے مشورہ دیتا سی سونیا میرا دل کردا مسلمانہ دیاں عورتاں جڑیاں نے بازار چ جان تے اپنی زیب و زینت ظاہر نہ کرن، اپنا پردہ چادراں کر کے جان۔ اللہ نے عمر نے مشورہ دیتا، اللہ نے قرآن نازل کر دیتا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ فرمایا سونیا جڑی رائے عمر دی ہے اوہی رائے میری ہے، اج دے بعد اپنیاں بیویاں بیٹیاں نو تے مسلمانہ عورتاں نو کہہ دیو جدوں بھی باہر جان تے پوری چادر کر کے جایا کرن۔ عمر دی رائے زمین تے وے، اللہ نے اوہی قرآن بنا کے نبی پاک دے سینے تے نازل کر دیتا ہے۔ اے نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، اگے چلو ذرا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر او شخصیت ہے جنہ دے بارے میرے نبی نے 8 گواہیاں دتیاں نے۔ کنیا بولو کنیا؟ لو میں سنان لگا تے ترتیب نہ یاد کریا جے یا اگے بھی پہنچایا جے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے ایمان دی گواہی خود نبی پاک نے دیتی ہے۔ صحیح البخاری دی روایت ہے، آقا فرما دے ایک بندہ نہ بنی اسرائیل دا گھوڑیاں دی ٹگیاں دی جوڑی لے کے جا رہا، بیلاں دی جوڑی لے کے جا رہا تے تھک پیا تے او دے تے بہ گیا تے بیل نو اللہ
اللہ نے زبان دیتی تے آندا اللہ نے سانو کھیتی باڑی واسطے بنایا، اللہ نے سانو سواریاں واسطے نہیں بنایا۔ حضرت آقا علیہ السلام نا ایک گل بیان کر رہے ہیں، صحابہ اندر اس مجلس اندر ابو بکر بھی نہیں، اس مجلس اندر عمر بھی نہیں، تے آقا فرما دینے بیل بول پیا تے صحابہ دینے فقال الناس سبحان اللہ، کیا کیا بولو کیا کہ صحابہ آندے نے سبحان اللہ، کیا کہ بولو کیا کہ ہاں لبی دلیل سبحان اللہ خواہ دیں گے، صحابہ آندے نے سبحان اللہ، سونیا بیل بھی کیویں بول پیا؟ آقا فرما دیں گے تسی تے تعجب کر دیو، آمن تو بہی انا و ابو بکر و عمر، اس گل تے میں بھی ایمان لے آنا تے میرا ابو بکر بھی تے میرا عمر بھی ایمان لے آندا ہے۔ عمر دے ایمان دی گواہی نبی پاک نے خود دیتی ہے، حضرت عمر دے دین دی گواہی آقا نے خود دیتی۔ دوسری گواہی آقا فرما دیں اے بھی بخاری دی اے بھی مسلم دی روایت ہے، آقا فرما دیں میں خواب چے ویکھیا تے مینوں میں ویکھیا کچھ لوگ نے انہاں نے قمیض پہنے نے کرتے پہنے نے، اسے دا قمیض انہاں دے جناب لک تک ہے، اسے دا قمیض انہاں دے گھٹنیاں تک ہے۔ میں عمر نو ویکھیا تے لمبا قمیض پہنے آئے، عمر نے پورا ہی قمیض پہنے آئے۔ صحابہ دے نے سونی آئے دی تعبیر کی ہے، آقا فرما دے اے دی تعبیر دین ہے۔ میرا عمر پورے دا پورا دین وچ رنگیا ہوئے، گواہی نبی پاک نے دیتی ہے، حضرت عمر دے علم دی گواہی آقا نے دیتی ہے۔ اے بخاری دی روایت ہے، آقا فرما دے نے میں خواب چ ویکھیا مینوں دودھ دا پیالہ پیش کیتا گیا، میں دودھ پیتا تے بچیا دودھ میں حضرت عمر نو دے دیتا، حضرت عمر نے بچیا دودھ پیتا۔ صحابہ دے نے سونیا دی تعبیر کی ہے، آقا فرما دیں اے دی تعبیر علم ہے، اللہ نے عمر نو علم عطا کر دیتا ہے۔ چوتھی گواہی حضرت عمر دے حق تے ہون دی گواہی میری آقا نے دیتی ہے، آقا فرما دیں ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبہ، عمر دی زبان تے عمر دے دل تے اللہ نے حق نو جاری کر دیتا ہے۔ حق کی بولدا عمر رضی اللہ تعالی عنہ۔ پنجویں گواہی سنے آجائے، حضرت عمر دے جنتی ہون دی گواہی بھی میرے آقا نے خود دیتی ہے۔ کہو سبحان اللہ، جنتی ہون دی گواہی میرے نبی نے خود دیتی ہے۔ آقا فرما دینے ابو بکر فی الجنہ، آواز آئے ذرا، ابو بکر فی الجنہ و عمر فی ال، کہو تو اڈی بھی گواہی ہو جائے، جتھے نبی گواہی دے رہے نے تسی بھی گواہی دیو، ایمان دا اظہار کرو، اور اسی اونا چوڑیاں چماڑا چو نہیں جڑے فاروق دے تبرہ بازی کر دیں میں، اسی تے اونا دی شان دے قصیدے پڑھنے والیا تے مردے دم تک اسی پڑھ دے ہی روا گے۔ آقا فرما دینے ابو بکر فی الجنہ، تو اڈی آواز آئے و عمر فی ال، و عمر فی الجنہ، ابو بکر بھی جنتی تے میرا عمر بھی جنتی۔ اے پنجویں گواہی۔ چھٹی گواہی میرے آقا نے عمر دا محل جنت چے آپ ویکھے آئے، خود ویکھیا محل۔ آقا فرما دیں میں خواب دی اندر ویکھیا، مینوں محل ایک دکھایا گیا، میں ویکھیا بڑا سونا محل بنیا، میں پوچھیا جبریل آ محل کیدا ہے؟ تے جبریل آندے نے سونیا اے محل تواڈے یار عمر دا ہے، اے محل تواڈے یار عمر دا ہے۔ اللہ نے حضرت علی دا محل میرے نبی نو وکھایا۔ بولو علی جنتی ہے کہ نہیں؟ بولو علی بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، حسن و حسین بھی جنتی میں، پر رب نے محل علی دا نہیں وکھایا، محل وکھایا تے
عمر دا بخایا اللہ کیوں بخایا جے کیوں بخایا فرمایا کل نو کئی آن گے کالے منہ والے تے کہن گے عمر جنتی ہے ہی نہیں سونیا محل ویکھ جاؤ تے گواہیاں دے دیو عمر جنتی ہے عمر دا محل میرے نبی نے جنت چے ویکھے آئے ستویں گواہی بخاری دی روایت ہے آقا فرماتے ہیں میں محل ویکھیا تے عمر دی بیوی نو بھی جنت وچ نبی پاک نے آپ ویکھے آئے آپ ویکھے آقا فرماتے ہیں میں محل دے اندر جانا چاہیا اگے ایک حور وضو پہ کر دی ہے میں پوچھیا جبریل آ کون ہے جبریل آندے نے سونیا اے عمر دی بیوی ہے اے عمر دی بیوی جنت وچ تے عمر بھی جنت وچ عمر دی بیوی جنت چ میرے نبی نے گواہی خود دیتی ہے آقا فرما دے میں عمر دی بیوی نو جنت چ ویکھیا ادھر ویکھو عمر دے ایمان دی گواہی عمر دے دین دی گواہی عمر دے علم دی گواہی حق دے ہون دی گواہی جنت دی گواہی تے جنت وچ محل دی گواہی جنت وچ بیوی دی گواہی اے 7 گواہیاں میرے نبی نے زبان نبوت خود دیتیا نے کہ کسے نو ہجے بھی شک ہے میرے فاروق دے جنتی ہون تے میرا عمر تے اس وقت بھی رب دی جنت دے وچ ستا ہے اس وقت اب ایک کنا ٹائم ہو گیا تقریباً 1 بجے اتے دا ٹائم ہو گیا اس ٹائم بھی عمر رب دی جنت دے وچ ستے اس ٹائم کیوں آقا فرما دے میں نہیں کہہ رہا آقا فرما دے ما بین بیتی آئے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اور میرا حجرہ جڑا او جنت ہے تے جنت دے اندر نبی پاک دے نال ابو بکر ستا ہے تے نال عمر ستا ہے حضرت عمر ستا ہے اور روضہ پاک نبی دے اندر روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانو کفر و رینو نا دے دشمن کیر نصیب جنانو عمر تے آج بھی جنت چے ستا ہے اور کون میرا عمر ہے رضی اللہ تعالی عنہ میں دسیا نا روب والا دبدبے والا سختی والا حضرت عمر رضی اللہ تعالی عنہ صحیح البخاری دی روایت ایک دن دا وقت ہے میرے تے تواڈی آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نا حجرہ پاک دے اندر بیٹھے نے تے نبی پاک دیاں بیویاں بیٹھیاں نے ازواج مطہرات بیٹھیاں نے تے کچھ قریشی عورتاں بھی بیٹھیاں نے تے او آ کے مطالبے کر رہی نے جی سانو آ بھی چاہیدا اے بھی چاہیدا آ بھی ساڈا مطالبہ آ بھی ساڈا مطالبے کر رہی نے تے پچھوں دروازے تے دستک ہوئی آقا فرما دے نے تے نا جڑیاں بیبیاں بیٹھیاں نے اے مطالبے کر رہی نے تے انہاں دیاں آوازاں اونچیاں ہو رہی نے بلند ہو رہی نے اونچی بول رہی نے حالا نبی پاک دے سامنے اونچی بولنا ہی نہیں چاہیدا اے نبی پاک دے کول اونچی پیاں بے تکلفی دے نال بولن رہی نے تے دروازے تے دستک ہوئی فرمایا کون آیا جی میں عمر کون آیا اور بولو اللہ تہاڈی عمر دراز کرے کون آیا عمر نہ سنیا عورتاں نے بخاری پڑھ رہا نہ سنیا عورتاں نے جڑیاں اونچی بولن ڈیاں سنا ساریاں چپ کر گئیاں چپ سکتا تاری ہو گیا چپ کر تے حضرت عمر فرما دے نے سونیا میں اجازت چاہنا اندر آن دی آقا فرما دے نے اجازت ہے تے حضرت آقا فرما دے نے عمر تیرے آن تو پہلے آ بیبیاں اونچی پیا بول دیاں سن تے تو آیا تے چپ کر گئیاں نے حضرت عمر فرما دے نے او نہیں اپنی جان دیو دشمنو توانو میرے کولو نہیں ڈرنا چاہیدا توانو نبی پاک تو ڈرنا چاہیدا یعنی میرا حیا نہ کرو نبی پاک
پاک دا حیا کرو تے عورتاں دیاں نے عمر نبی پاک اینے سخت نہیں جنہ تو سخت ہے نبی پاک دے نرم دل نے تے عمر تو تے بڑا ہی سخت ہے آقا فرما میرے نبی گل سن کے مسکرا پیا تے مسکرا دیا آقا فرما دیں گے اے میرے عمر ایک گل میری بھی سن لیا تسی بھی سن لو پوچھاؤ اگے بھی آقا فرما دیں گے ایوہا یا ابن الخطاب ایوہا یا ابن الخطاب والذی نفسی بیدہی ما لقیک الشیطان سالکا فجن قطو الا سالکا فجن غیر فجیگا آقا فرما دینے عمر اے تے عورتہ تینوں ویک کے چپ کر گئی اے میرے عمر جیڑی گلیوں تو لنگ جائے شیطان بھی راہ چھڑ دیندا ہے اور گلی شیطان بھی خالی کر دیندا ہے کون کہہ رہے ہیں آمینہ دے لال کہہ رہے ہیں جتھے عمر ہووے شیطان بولو شیطان پچھلے دنوں ایک تحقیق آئی ہے جنہ دا نام عمر ہے نا عمر اونا تے جادو بڑا گھٹ ہوندا ہے سچی تحقیق آئی جنہ دا نام عمر ہے نا شیطانی اثرات تے جادو بڑا گھٹ ہوندا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک نے فرمایا تینوں شیطان ویکھ کے نس جاندا ہے تے اج اسی وینیا کئی میڈیا تے بیٹھے بڑے بڑے شیطان حضرت عمر دے بارے تبرہ بازی ہو رہی زبان درازی ہو رہی ہے میرے فاروق دے بارے زبانہ کھولن دینے اور سنو جدے بارے نبی پاک نے فرمایا سی شیطان نس جاندہ ہے اور آقا نے ایک اور بیچے فرمایا جڑا میرے ولی نو تنگ کرے گا اللہ او دے خلاف اعلان جنگ کرے گا اللہ دا انہاں دے خلاف اعلان جنگ ہے پھر تسی ویکھو گے چند دنوں بعد میرے عمر دے گستاخ ہاتھ بھی اپنا تے سینہ بھی اے سزا ہے اے سزا ہے سزا جس دل اندر صدیق دا بغض ہوئے فاروق دا بغض ہوئے او کدی سکون نہ رہ سکدا کدی سکون نہ نہیں رہ سکدا حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور کون میرا فاروق ہے جڑا مراد نبی ہے تے دماد علی ہے کیے دماد علی ایک گل کرو گے تے بڑیاں نو مرچا لگ دیاں نے جی کی کیا چھڑا ہاں ہاں حضرت عمر دماد علی ہے رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت علی دی بیٹی ہے حضرت فاطمہ الزہرا دی بیٹی ہے نام ام کلثوم ہے سیرت یا کتاباں چ لکھیا ہے شیعہ دیا تقریباً 150 کتاباں چ لکھیا ہے حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ نے ایک پوری کتاب لکھی ہے اس موضوع تے نکاح ام کلثوم تے حضرت عمر نہ نکاح ہویا حضرت عمر آئے پیارے علی جی مینوں بیویاں دی کمی کوئی نہیں پر میں چاہنا وا میرا رشتہ نبی پاک دے نال جڑ جائے میرا رشتہ نبی پاک دے نال جڑ جائے ایک تے رشتہ پہلے بھی سی حضرت ماجی حفصہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیوی ہے میرے نبی دا حرم ہے تے حضرت عمر دی بیٹی ہے عمر دی بیٹی نبی پاک دی بیوی جویں حضرت صدیق دی بیٹی صدیقہ نبی پاک دی بیوی ہے ایویں حضرت عمر دی بیٹی حفصہ حضرت نبی پاک دی بیوی ہے حضرت عمر آئے پیارے علی جی میں چاہنا وا تہاڈی بیٹی نہ میرا رشتہ ہو جائے میرا
نکاح ہو جائے تاکہ نبی پاک دے نال میرا رشتہ جڑ جائے، خاندان جڑ جائے۔ لکھیا سیرت یا کتاباں اندر حضرت علی نے ولی بن کے اپنی بیٹی دا نکاح، حضرت حسن نے حضرت حسین نے ویر بن کے اپنی بہن ام کلثوم دا نکاح جس ہستی دے نال کیتا ہے او دا نام عمر ہے۔ او دا نام کی ہے؟ عمر رضی اللہ تعالی۔ کئی زباناں کھول دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دماد علی بھی نے تے مراد نبی بھی نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور وقت گزریا، ٹائم گزریا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال ایک دن آقا دے نال ابو بکر بھی نے، حضرت عمر بھی نے، حضرت عثمان بھی نے، اے تینوں یار نبی پاک دے نال نے تے احد پہاڑ تے کھڑے گئے تے میں تا احد پہاڑ چے حرکت آئی، زلزلہ نہیں آیا بلکہ احد پہاڑ خوشی نہ جھوم اٹھیا۔ میرے تے کنیاں پیاریاں ہستیاں گئیاں نے، حضرت ابو بکر بھی نے، عمر تے عثمان بھی نے، احد پہاڑ ہلن لگ پیا۔ آقا نے اپنے پیر دی ہڈی ماری تے آقا فرما دے نے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ آقا فرما دیں احد پہاڑ ٹھہر جا، تیرے دیکھ اللہ دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے۔ شہید ایک حضرت عمر تے ایک حضرت عثمان تے شہید او ہوندا ہے جڑا اپنی شہادت دے وقت بھی ایمان تے ہووے، شہادت تک ایمان تے ہووے تے شہادت دی گواہی کنے دیتی ہے؟ خود نبی پاک نے۔ عمر دی شہادت دی گواہی نبی پاک نے دیتی ہے۔ اے تو بھی پتہ لگا میرے عمر دے ایماندار ہون وچ شک، بولو شک، تے جڑا عمر دے ایمان تے شک کرے او تا اپنا ایمان۔ اور سنو جس دین دی اندر ابو بکر دا حصہ نہیں، جس دین دی اندر عمر دا حصہ نہیں، اسی اس دین نو دین مانتے ہی نہیں۔ کئی اعتراض کرنے والے لو جی حضرت عمر نے بی بی فاطمہ نو حق نہیں سی دیتا، حضرت عمر نے حق کھا لیا، نعوذ باللہ۔ نبی پاک نے فرمایا سی، سنو آقا نے فرمایا سی جڑا نبی مال چھڑ جاندے نے نا او وراثت نہیں ہوندی، او جڑا او ترکہ ہوندا ہے نبیاں دا، تے جڑا باغ فتق دا رولا پایا جاندا ہے۔ حضرت ابو بکر نے بھی حضرت عمر نے بھی اینو اپنے کنٹرول دے اندر رکھیا تے ماہانہ خرچ ابو بکر بھی بھیجتے رہنے، حضرت عمر بھی بھیجتے رہنے۔ یہ سب جھوٹ ہے، سب فراڈ ہے کہ حضرت عمر نے نعوذ باللہ حق نہیں دیتا، عمر نے حق دیتا۔ پھر کئی آندے ہیں لو جی حضرت عمر نے نعوذ باللہ حضرت بی بی فاطمہ دا دروازہ گرا دیتا سی۔ سب الزامات نے، سب جھوٹ نے۔ سانو چاہیے نوجوان ساتھیوں تہاڈی ذمہ داری ہے خود قرآن پڑھو، خود حدیث پڑھو، خود مطالعہ کرو، احادیث پڑھو۔ صحابہ قرآنی شخصیات نے چند تاریخ دے ورکے پڑھ کے صحابہ تے تان نہ کرو، تبرہ نہ کرو، انہاں صحابہ دے بارے علم حاصل کرو، گہرائی حاصل کرو تاکہ نہ کالیاں چٹیاں دا منہ بند کر سکو، تاکہ اللہ سانو صحابہ دی پکی سچی محبت عطا کر دے۔ اللہ صحابہ دی محبت زندہ رکھے، ایدے تے موت دے کے اللہ انہاں دے نال ساڈا ساتھ عطا کر دے وے۔ کیونکہ مضمون بڑا طویل ہے، آج ہی کر لگ پیا تے 2 وج جان گے تے پھر مناسب نہیں، انشاءاللہ اتھوں اگلے جمعے شروع کراں گا۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔